Kafir, kafir, Shia kafir, uncha, uncha, kafir, kafir, Shia kafir, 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 Shia kafir, شیعوں کا جو حامی ہے حرامی ہے. یزید دی حمایت کرن تو پہلے، یزید دی وکالت کرن تو پہلے آپ اپنی پڑھ لو، اپنی تاریخ پڑھ لو کہ سلامتی علامہ ابن جوزی نو پڑھ لو کہ اس کی لکھی ہے یزید ملعون دے خلاف. شیعہ سنی فساد کران واسطے ساڑی صدیاں سالہ سال دی محنت، 75 سال پاکستان علماء دا کردار ذاکرین دی محنت تے پانی پھیرن کانے ہر دورے چے رزیل آ جاندے جوانو. مسلمان ہی نہیں جڑا یزید دا حمایتی ہوئے. رضی اللہ یزید جائے ہون، فاسق تے فاجر ہون، سرعام زنا اور شراب پینا لے ہون جوانو. کیا ایسے خلیفۃ المسلمین حضور دی جاتے بانا لے ایسے ہون گے بادشاہ، ایسے خلیفہ ہون گے جوانو، ایسے ہون گے جوانو جنہاں پھپھی دی پہچان نہ رہی. بولے آؤ میرے نال جوانو، تائید حق ادا کر دے آؤ. یاد جنہاں رشتیاں دی پہچان نہیں کیتی جوانو، او خلیفۃ المسلمین ہون کے جوانوں جنہاں شراباں پی کے جوانوں جنہاں نماز پڑھائی. او خلیفۃ المسلمین ہون کے جنہاں اپنے کنیزاں نو آکے بھی فجر دے ٹائم ساری رات بدکاری کر دے رہے تھے، فجر دے ٹائم آکے بھی تسی جا کے جماعت کرا دے ہو. او دین دی پہچان ہوں گے جنہاں فجر لے 4 پڑھا دیتی ہیں، فجر دیاں 4 کوئی نہ سن دے پہ دو گاری فجر دیاں 4 پڑھا دیتی ہیں. تو پچھو کسے آکے ہو جناب تو 4 پڑھا دیتی ہیں نے تے اگو لانتی پہ آکے جے تھوڑی ہم تے اور پڑھا دینے. انہاں تے نہیں دسنا دین دا اصلی مقام کیے. اپنے حق تے ڈٹ جا جوانا. کم از کم حسین ابن یزید دی بات جوانا. یزید رضی اللہ کھن تو پہلے 1000 بار سوچنا پوسی جوانا. سارے تو پہلے اپنے اعلان کرنا پوسی. اس دائرہ اسلام میں چو خارج اب ہی بندہ خارج ہو ایک میں ہو سکتا ہے بھی میری تسی یہی تعزت کرو تے بعد میرے پتر دے قاتلان دی تائید کرو. تسی سارے میری اولاد نو مارن والے تسی تائید کرو تے انہاں دے جرماں تے جبکہ انہاں دی اپنی تاریخ ہو. کم از کم لانتی ہو اپنی تاریخ ہی پڑھ لو. یزید دی حمایت کرن تو پہلے، یزید دی حمایت کرن تو پہلے، یزید دی وکالت کرن تو پہلے آپ اپنی پڑھ لو، اپنی تاریخ پڑھ لو کہ سلامتی علامہ ابن جوزی نو پڑھ لو کہ اس کی لکھی ہے یزید ملعون دے خلاف. اور کچھ نہیں اس دا جمعہ ہی پڑھ لو بھئی یہ جمعہ کیویں آ. یزید ملعون دی اگر اور کوئی گل نہیں سمجھ آ رہی تو کم از کم یزید دی حمایت کرنا لے لانتیا کم از کم اتنا ہی پڑھ لے بھئی اس نو گھٹی کیڑی شاید ہی ملی آ. جس دی گھٹی شراب ہوئے. میرے محترم سامین خدا تو نباد رکھے بھائیو. حسین ابن علی دے قاتل نال رعایت نہیں ہے نہ دے مانگے جوان نہ ہو اور مسلمانی دا لبادہ اڑ کے کوئی یزید دی حمایت کرنا چاہے تو پہلے اپنا کلمہ ثابت کر. شیعہ سنی فساد کران واسطے ساڑی صدیاں سالہ سال دی محنت، 75 سال پاکستان علماء دا کردار ذاکرین دی محنت تے پانی پھیرن کانے ہر دورے چے رزیل آ جاندے جوانو. مسلمان ہی نہیں جڑا یزید دا حمایتی ہوئے. اگر یزید دی حمایت کر دے تو حسین ابن علی نال اپنا تعلق وکھاوے کہ حسین ابن علی نال اس دا کی تعلق ہے. اے علی ولی اللہ علیہ شیعہ نے حیدر قرار دی اولاد انہاں ماما دی جھولیاں چو سنے ہیں حسین دی عزت کیے تے یزید کس نہج دی پیداوار آئی. اے ماما دی جھولیاں چو جوانوں سن روز تعلیم دیتی جاندی ہے اور جڑا تعلیم دی حد تک پہنچے جوانوں پھر اللہ اپنا عرفان اللہ اس سے اپنے کرم دے دروازے کھول دیندہ ہے. علامہ ابن جوزی نے لکھیا ایڈی جھوٹی یا حسین ابن علی میرے مولا گواہ ہو جانا. رات ہی اس لانتی دا بیان سنے تے آج دی پہلی مجلس آئی. میں نہیں ویکھیا بھی کدھی دی مجلس ہے یا کسی کیپیٹل دی مجلس ہے. ہو سکتا اگلی مجلس تک میری زندگی میرے نال وفا نہ کرے. میرا مولا گواہ ہو جانا تیرے قاتل تے برملا لعنت کر کے جا رہی ہاں. یا حسین ابن علی جڑی میرے ذمہ نوکری ڈیوٹی ادا تے ہر مسلمان میرے نال ہے جس دا یقین محمد الرسول اللہ ہے. اس یزید نو منان کن ٹر پہ ہیں جس دے نال علامہ جوزی نے لکھیا کئی ہزار گھوڑا سجے تے کئی ہزار کھبے جتھو اس لانتی دا لشکر لگنا ہوئے آپ بندے عزتاں دھیاں مال ڈنگر لے کے جنگلال منہ کر جاندے ہیں. بھئی فاسق فاجر ہے کسی دی دھی نو ہاتھ پا لیا تے اس دے ہاتھ چو کسی دی دھی دا ہاتھ چھڑے سی کون
یاد رکھا جوانو یہ مجلس حسین ہے جڑی سن حق تے باطل دی پہچان کریں دیئے جس یزید دے سامنے 56 ملک نہیں نہ بولدا اس دے دربار اچ کھلو کے عالیہ فرمائی یبنا تو لگاؤ ساڑھے آزاد کردہ غلامان دی او ساڑھے آزاد کردہ غلامان دی اولاد برے دربار اچ بے کے آکھرے آئی کیا جساں اساج بدلے لائے لائے علی دی آل تسی تا جناب او یزید علیہ لان والعذاب لانتیا تو تا ایک خطبے تا مقابلہ نہ کر سکیا بنت علی دا تو تا بنت علی دے خطبے تا نہ مقابلہ کر سکیا لانتیا روکو میرے شیعہ سنی جوانوں انہا لوگوں روکو جڑے حسین ابن علی دے قاتل نو بچانا چاندن کدی بھی نہیں بچا سکتے جوانوں لعنت انہاں دا کئی فتنے اٹھ دے ران دن کئی مر جان دن کئی رول جان دن کئی مٹ جان دن لیکن ساڑی ڈیوٹی بن دی ہے جوانوں جڑے امن دا سی پیغام دین اے بھی امن دا پیغام ہے جوانوں اے میرا جڑا میرا لہجہ ہے امن دا لہجہ ہے جنگ دا لہجہ نہیں میں جس لہجے وچ کلام کر رہے ہیں گفتگو کر رہے ہیں اپنے شیعہ سنی جوان نال اے امن دا لہجہ ہے جوانوں اے عقل دا لہجہ ہے اے جوش دا لہجہ نہیں جذبات دا لہجہ نہیں اے تاجے جوانوں پھر بھی الفاظ پوچھ کے باہر آ رہے ہیں میرے تو ورنہ جتنی ساڑھے اندر حب محمد والے محمد ہی چونکہ ساڑھی ناندی محبت دا معاملہ کوئی دنیا تے آ کے نہیں ہویا ہے اتھو دا معاملہ ہے ہائے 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 محمد والے محمد نال جڑنا آپ برج آدھے تے جڑا رستہ جوانا میں پہنچے ہیں تے وقاس میرے نال عزیز جڑا ہوندے واقعے پتہ نہیں لوگ کی میں پہنچ جان دیں ایسے دشوار گزار رستے ہیں وچو اتنے گھٹے مٹی وچو لوگ کی میں پہنچ جان دیں اور موسلی سواری بھی بائک دیئے اے عشق حسین ابن علی دا اے عشق حسین ابن علی دا اے عشق سیدہ دلال دا تے معاملہ اتھو دا نہیں اسی سر کٹا دے مانگے اسی حسین ابن علی دے قاتل نو کسی مسلمان دے یا تو اس اعلان تا کر دیتا نا اپنے یزید دے ہون دا یاد رکھا ہے جوانو امام رضا کو لا کے ایک بندے آکھیا جی پیسے کچھ دے دیو قرض لے جاوے تے شیعہ ہو جسائیں تو اڈی جماعت چاہ جانے مولا فرمائے پیسے بھی لے جا تے میری کچھری چوئی بار ہو جا اسا کہتے شیعہ نو بنیں دے فرمایا شیعہ وہ ہن جنان دے تے زہرہ مہر لا چھوڑی ہے نہ تعداد بڑھ سکتی ہے نہ گھٹ سکتی ہے جوانو خدا آباد رکھے خدا آباد رکھے تو ایک باری نعرہ لا دو لبیک یا حسین لبیک یا حسین صدقہ تھوڑے نو ڈھیر سارے حسینی و شیعہ سنی لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسینیت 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 یزیدیت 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 حسین بادشاہ دے کل قاتلان تے لانا کل ایمان علی ولی اللہ نعرہ حیدری علی علی خدا آباد رکھے میرے بھائی مسئلہ دین دی غیرت ہے میں کسی فرقے دی تائید نہیں ہے کل مسلمانہ تائید کی تھی میرے شیعہ سنی بھائی ایک جملہ میں غلط آ کے اٹھ کے بولو تھوڑی دیر بعد میں پھر کسی ممبر تے کھلو گا اعتراض ہے کوئی یزید دی حمایت وکالت ہے مجمع چاہ کے بولو کتنی دشمنی آل محمد نال کرنی بندے کتنی